اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزق طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد مولا صاحب زمان ادرکنی فی سبیل اللہ ایک زیادتی یا سیدہ بنت محمد سلام اللہ علیہا ادرکنی فی سبیل اللہ ایک زیادتی اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج قائم آل محمد معطر کرو زبانوں کو نال صلوات کافی حضرات تشریف فرماؤ عظیم عبادت کوشش کرو صلوات سارے پڑھو امام زمان علیہ السلام دی آمد اور سلامتی واسطے بلند صلوات اللہم صلی علی اپنے اپنے ٹرائے دی قبولیت واسطے بلند صلوات اللہم صلی علی محمد وآلہ بابے کیسی صلوات پڑھو جو مدینے علیہ راضی ہوئے نا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری مشکل کشا علی حسینیت کوشش کرو سارے آنکھو بھائی حسینیت یزیدیت اہل بیت علیہ السلام دے دشمنہ تے لعنت مولا تو کو بعد اور شاد رکھے سب تو پہلی دعا ہے کہ مولا کائنات والے اس پاک مقدس مقام تے ٹرایا بانیان دا پر خلوص تمام صفِ عزا وچھایا لنگر توام نیاز مولا اپنی دربار چ منظور تے مقبول فرمائے او ویڑے او گھر او لوگ او جہی تا قیامت آباد و شاد رہیں جتاں حسین بادشاہ دے اجڑے ویڑے دا ذکر ہوندہ ہے ان ذکر دے صدقے حاضرین مجلس اور بالخصوص بانیان مجالس دے رزق مالچ برکت پا رحیم اللہ کریم اللہ وسیع تو وسیع رزق عطا فرما رحیم اللہ جڑے آئے بیٹھے نے نہ کو آمین اکھڑ دی توفیق عطا فرما رحیم اللہ کریم اللہ جو تنگ دست ان تنگ دستیاں دور فرما جو بے اولاد ان صاحب اولاد فرما جنہوں کو ڈٹی ہے انہوں دی حیاتی دراز فرما سیرت محمد وآل محمد چلن دی توفیق عطا فرما عزاداری مولا امام حسین علیہ السلام ساری نسلیں شمار فرما حقیقی وارث مولا امام منتقم علیہ السلام دا جل ظہور فرما شکبار میں آقا دے متھے لگن دے قابل فرما جڑی اکھی سکھ دیان کے بار میں آقا دی زیارت کروں بار میں آقا دی آمد اور سلامتی واسطے بلند صلوات اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو میرے امام الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنت للمؤمنین والنار للکافرین
الکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابوالقاسم محمد نبی دی عظمت صلوات الضارب بالسيفين والدين برمحين ضربة وليين في يوم الخندق افضل من عبادت الثقلین امام دی عظمت صلوات والد سبتائن آل حسن وال حسین نار حیدری مشکل کشا علی دوران خطبہ ہر ممبر تے آدھر آندھا اور توجہ میرے پاسے ہوئے کیونکہ موضوع عزت مستور کو سلام پیش کرنا ہے جن دی تعظیم واسطے نبیوں دا سردار اٹھی کھڑدا الصلاۃ والسلام علی سیدت الجلیلت المخدومات الجدا وسدیائی محرومت انا کیوں میرا سے ابھی ذکر دی قسم روندی ولی سیدت النساء العالمین ہر بندے ہوتے واجب صلوات سیدہ دے کو امڑی سمیج کے منگانا آیا ماں حسین دی تو آدھے اترازی ہوئے صدہ جیو بابا بادشاہ حسین تو آدھے اترازی ہوئے بسم اللہ صحیح میں لکھ دفعہ کھاں لفظ پہلا کہتے کو امڑی سمیج کے منگانا آیا آکھا کہیں ہیں کہیں کو آکھا اس بابا اتنی لو باندھ تے ایک بزرگاں دا وین تے ممبر بابے انہوں دے حوالے کراں آکھا وسے تو سمیدے حق کی دعا کرائے میں تو آدھے چکرے ساں درجات بلند ہوئے میرے استاد محترم دے وہ فرمیندے ہیں سوال اون کیتا ہے جن دے صدقے اللہ کائنات کو رزق دیندہ ہے روندہ ہویا بھین دے دار دے آ کھڑا ہے اٹھی کھڑی آئی حسین دی پاک بھین بی بی آدھی حسین کے نہیں نہ روئے کیوں کھڑا رونا ہے
رنئی حسین تیرو کیا دن تکو امڑی سمیج کے منگڑایا آئے پانتن پاک دیا دے میری نہیں نبتی مخدوم نانے تو میڈا اکبر پتار والا ماں حسین دی راضی ہوئے بابا ماں حسین دی راضی ہوئے میری نہیں نبتی روین دی تو یہ گا لینا میری نہیں نبتی او مخدوم نانے دو میڈا اکبر پتار والا او تیڑا وحدہ مسلح دیدہ تیڑی دی گئی ختم میادے او میں سے رابنا اکبر کو کر بھین میری امداد اے تا گل پھر آکی تھی آئی بابا شمیم شاہ جی راز امامت سمجھن والی بھین اٹھی کھڑی ہے بی بی آدھی حسین تائیں سوال کیتا ہے تا بھین دا جواب سوڑا روک میری سینہ دیئے کہیں قیمت دے ٹھکرا نہ سنگ دی تیرا پہلا ویر سوال ہے وہ دائی کا بسم اللہ میں لکھوارا ماں حسین دی تھوڑے ہوتے راضی ہوئے بین حسین دی اٹھی کھڑی ہے رو کیا دکھائیں قیمت دے ٹھکرا نہ سنگ دی تیرا پہلا ویر سوال ہے وہ دائی کا ایک بار خیرات منگیے میں دیں دیا جوڑی اے دل تو بیان کر دے اکبر دی روانی کو اے دل تو بیان کر دے اکبر دی روانی کو شاہ تر تر دے دا بچڑے دی جوان واہ بھائی واہ ماں حسین دی راضی ہوئے جوانہ دی زندگی دی راض ہوئے شاہ تر تر دے دا بچڑے دی جوانی جیون جوان ماں حسین دی دوارے ہوتے راضی ہوئے شاہ تر تر دے دا بچڑے دی جوانی کو ماں حسین دی دوارے ہوتے راضی ہوئے میں لکوارا کا شاہ تر تر دے دا بچڑے دی جوانی کو ماں حسین دی توارے ہوتے راضی ہوئے درجات بلند ہوئے باب سید نیاز حسین شاہ صاحب دے انہاں کل کتے سبا کنجڑے یاد آنی کو تک کریں دا فرمیں دے آئین بہت سوڑا پترا حسین دا اکبر او فرمیں دے آئین جیدہ سوڑا حسین ڈاڈا کھٹو رہے حسین پتر گھٹو رہے اللہ نے فرشتہ کو حکم دیتا ربا کا فرشتہ کو کل طرف زمین دیکھو کیوں او شبیر ڈریندہ پہ نانے دن شاہ حسین ڈریندہ پہ نانے دن شانی
کو کل طرف زمین دیکھو اور شبیر ڈریندہ پہ نانے دی نشانی کو ماں حسین دی راضی ہوئے مرشدہ تے روکئی تا آخری فکرہ کی بنجا درجات بلند ہوئے میرے استاد محترم دے او فرمائیں دے آئین پتر کٹورا تا حسین دی کیڑی حالت آئی بات پیچ کمر والے رو رو کے غریب آکے یا رب منظور کرے